پروگرام دے پہلے حصے چ ذرا گل کرنے آں اس عالمی بحران دی، جیہڑا ہن صرف امریکہ تے ایران دے درمیان فوجی یا سفارتی تنازعہ نہیں رہیا، بلکہ اس دے اثرات پورے خطے دی سیاست، عالمی معیشت، تیل دی سپلائی، سمندری تجارت تے عالمی مالیاتی نظام تک جیہڑا ہے، او پہنچدی نظر آ رہی۔ اک پاسے امریکہ ایران اتے معاشی تے فوجی دباؤ ودھا رہیا ہے تے دوجے پاسے ایران وی اپنا موقف جیہڑا ہے، اوہدے اتے قائم نظر آندا ہے۔ ایسے نازک ماحول وچ پاکستان دی سفارتکاری جیہڑی ہے، او خاصی اہمیت اختیار کر گئی ہے، کیونکہ اسلام آباد جنگ بندی کراؤن، کشیدگی گھٹاؤن تے آبنائے ہرمز نوں دوبارہ کھلوان لئی اپنا کردار ادا کرن دی اک واری فیر جیہڑا ہے، او کوشش تیز کر دتی ہے۔ اس سلسلے وچ اک اہم پیش رفت جیہڑا ہے، اس وقت سامنے آئی ہے جدوں chief of army staff field marshal Syed عاصم منیر صاحب جیہڑا ہے، انہاں نے وزیر داخلہ محسن نقوی دے نال ایران دا اک روزہ جیہڑا ہے، او دورہ ہن مکمل کیتا ہے۔ پاک فوج دے شعبہ تعلقات عامہ، ISPR دے مطابق ایہہ دورہ جیہڑا ہے، امریکہ تے ایران دے تنازعے نوں ختم کراؤن لئی پاکستان دیاں جیہڑیاں سفارتی کوششاں نیں، اوہدا ہی حصہ سی۔ اور جیہڑا ہے، دورے دا جیہڑا بنیادی مقصد سی، او موجودہ تعطل نوں ختم کرنا، کشیدگی وچ کمی لیاؤنا تے خطے وچ پائیدار امن تے استحکام دی راہ جیہڑا ہے، او ہموار کرنا سی۔ پر سوال ایہہ ہے کہ پاکستان دی جیہڑی ایہہ کوشش ہے سفارتی، او کنی کو جیہڑا ہے، او جلدی اس معاملے نوں کم کرن وچ، اس کشیدگی نوں گھٹان وچ اتے واشنگٹن تے تہران دے درمیان جیہڑا ہے، او کوئی قابل عمل جیہڑا ہے، او رستہ کڈھن وچ جیہڑا ہے، کتنی کو جلدی ایہہ کارگر ثابت ہوئے گی۔ فیلڈ مارشل سید عاصم منیر ایران وچ صدر doctor Masoud Pezeshkian, supreme national security council وچ سپریم لیڈر دے نمائندے محسن رضائی، ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف، وزیر خارجہ سید عباس عراقچی اتے وزیر داخلہ اسکندر مومنی سمیت اہم ایرانی حکام نال جیہڑا ہے، او ملاقاتاں کیتیاں۔ انہاں ملاقاتاں دے دوران صرف دو طرفہ تعلقات اتے گل نہیں ہوئی، بلکہ کشیدگی نوں جیہڑا ہے، او ودھن توں روکن، آبنائے ہرمز نوں جیہڑا ہے، او دوبارہ کھولن تے تنازعے دے فوری خاتمے لئی ممکنہ اقدامات اتے تفصیلی تبادلہ خیال وی کیتا گیا۔ نال ایہہ وی غور کیتا گیا کہ علاقائی تنازعات نوں طاقت دی بجائے مذاکرات تے سفارتکاری دے ذریعے کس طرح حل کیتا جا سکدا ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی صاحب دا اک بیان وی سامنے آیا اس حوالے دے نال، اور انہاں ایہہ دسیا کہ ایران نال مذاکرات دی جیہڑا ہے، او بڑی اہم پیش رفت ہوئی ہے، جس نال خطے وچ دیرپا امن دی راہ جیہڑا ہموار ہون دی امید پیدا ہوئی ہے۔ اس بیان وچ محسن نقوی صاحب دا ایہہ کہنا سی کہ ایران وچ ہون والی ملاقات دے دوران اسلام آباد مفاہمتی یادداشت دی بحالی تے تنازعے دے جامع حل لئی جیہڑا ہے اقدامات اتے غور کیتا گیا۔ انہاں دسیا کہ فیلڈ مارشل سید عاصم منیر تے میری ایرانی صدر نال انتہائی مثبت تے نتیجہ خیز جیہڑا ہے او ملاقات ہوئی، جس وچ ایران تے امریکہ دے تنازعے سمیت مشرق وسطیٰ دی صورتحال اتے تفصیلی گل بات کیتی گئی۔ محسن نقوی صاحب نے ایہہ وی کہیا کہ ملاقات انتہائی مثبت ماحول وچ اختتام پذیر ہوئی، جس دوران ایرانی صدر نے اپنی حکومت دا موقف تے تحفظات جیہڑا ہے او کھل کے بیان کیتے۔ وزیر داخلہ دا کہنا سی کہ مذاکرات وچ اہم پیش رفت ہوئی ہے، جس نال خطے وچ دیرپا امن دی راہ جیہڑا ہموار ہون دی امید پیدا ہو گئی ہے۔ اہم گل ایہہ ہے کہ ایرانی قیادت نے مذاکرات وچ کشیدگی وچ کمی تے تنازعے دے پرامن حل لئی جیہڑا او پاکستان دے تعمیری کردار تے مخلصانہ کوششاں نوں وی سراہیا ہے۔ ایران پہنچن اتے فیلڈ مارشل سید عاصم منیر دا ایرانی وزیر داخلہ اسکندر مومنی تے باقی جیہڑے اعلیٰ سول تے عسکری حکام سن، انہاں جیہڑا ہے او جیہڑا ہے استقبال کیتا سی۔ اور ایہہ دورہ تہانوں پتہ ہے کہ اس لحاظ نال وی اہم ہے کہ پاکستان اک پاسے ایران نال اپنے قریبی ہمسایہ تے برادرانہ تعلقات نوں سامنے رکھدا ہے اور دوجے پاسے جیہڑا ہے بیلنسنگ ہے معاملہ کہ جی خطے وچ امن تے استحکام نوں یقینی بنان لئی سفارتی کردار جیہڑا ہے او پہلے وی ادا کیتا ہے اور ہن وی ادا مکمل طور تے کر رہیا ہے۔ پر ایہہ معاملہ جیہڑا ہے پاکستان دے جیہڑے کوششاں نوں، اوہدے اتے ایہہ وی ویکھنا پوے گا کہ اس معاملے نوں جیہڑا ہے او اگے کس حد تک مزید بہتر کرن دیاں جیہڑا ہے او کوششاں ایہہ بارآور ثابت ہوندیاں نیں۔ تے امریکہ جیہڑا ہے او جیہڑی فوجی کارروائی کہہ رہیا ہے، اوہنوں روکن دے موڈ وچ ہے وی یا نہیں۔ تازہ بیانات توں فی الحال ایسا محسوس نہیں ہوندا کہ ایہہ کشیدگی گھٹ ہوندی ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی انتظامیہ نے ایران دے خلاف معاشی دباؤ مزید ودھاؤن دا اعلان وی کیتا ہے۔ امریکی وزیر خزانہ سکاٹ بیسنٹ نے ایران دے خلاف اس مہم نوں اقتصادی یلغار قرار دیندے ہوئے کہیا ہے کہ واشنگٹن ایران دے عالمی مالیاتی رابطیاں نوں نشانہ بناوے گا۔ سکاٹ بیسنٹ دے مطابق امریکہ نے لگ بھگ جیہڑا ہے او 60 اداریاں، افراد تے بحری جہازاں اتے نویاں پابندیاں لا دتیاں نیں۔ صرف انہاں پابندیاں تک گل محدود نہیں، بلکہ امریکہ ایران نال کاروباری تعلقات رکھن والے جیہڑے باقی ممالک نیں، انہاں دے خلاف وی کارروائی دا اشارہ دے رہیا ہے۔ امریکی وزیر خزانہ نے کہیا ہے کہ واشنگٹن عالمی مالیاتی نظام نوں اچانک متاثر نہیں کرنا چاہندا، لیکن متعلقہ ملکاں نوں خبردار کیتا جا رہیا ہے کہ جیہڑی نویں کارروائی ہے، اوہ بہت جلد سامنے آ سکدی ہے۔ یعنی ایران اتے دباؤ صرف تہران تک محدود نہیں، بلکہ ایران نال تجارت کرن والے ملک وی امریکی پابندیاں دی جیہڑا ہے اوہ زد وچ آ سکدے نیں۔ اور امریکی محکمہ خزانہ نے ایران دی معیشت نوں سہارا دین والے پنج اہم شعبیاں نوں وی نشانہ بناؤن دا اعلان کیتا ہے۔ انہاں وچ ڈیجیٹل اثاثے، سونا یعنی گولڈ، ٹیکنالوجی، ہوابازی تے بحری جہاز رانی وی شامل نیں۔ امریکہ کئی دہائیاں توں ایران اتے مختلف معاشی پابندیاں لا رہیا ہے، جنہاں دا مقصد ایران دی تیل دی آمدنی، مالیاتی سرگرمیاں، ہوابازی، کرپٹو کرنسی تے ہتھیاراں دی جیہڑی خرید ہے، اس سمیت کئی اہم شعبیاں نوں محدود کرنا ہے۔ تاہم ایران وی پابندیاں توں بچن لئی مختلف متبادل رستے جیہڑے اختیار کردا رہیا ہے، جنہاں وچ فرنٹ کمپنیاں تے مختلف بحری جہازاں دی رجسٹریشن وی شامل رہی ہے۔ واشنگٹن دے اس اعلان اتے تہران دا جیہڑا ہے اوہ ردعمل وی سخت سامنے آیا ہے۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی نے امریکی دعویاں نوں مسترد کردے ہوئے سوال اٹھایا کہ جے امریکہ ایران دیاں فوجی تے جوہری صلاحیتاں ختم کرن وچ کامیاب ہو چکیا ہے تے فیر ایہنوں تاریخ دی سب توں وڈی مالیاتی یلغار دی لوڑ کیوں پیش آ رہی ہے؟ یعنی ایران دا موقف ہے کہ امریکہ دے اقدامات توں ایہہ ثابت ہوندا ہے کہ واشنگٹن دا دباؤ ہن وی جاری ہے تے تنازعہ ختم نہیں ہویا۔ اس سارے معاملے وچ چین دا جیہڑا کردار ہے، اوہنوں وی ویکھ لینے آں اور ایہہ بڑا خاص اہمیت رکھدا ہے۔ بیجنگ نے ایران دے خلاف امریکہ دے جیہڑے اقتصادی دباؤ جیہڑا ایہہ ودھان دی گل ہوئی ہے، اوہدے تے بڑی تشویش دا اظہار کردے ہوئے کہیا ہے کہ اوہ صورتحال جیہڑا ہے اتے نظر رکھے گا تے اپنے جائز مفادات دی حفاظت لئی ضروری اقدامات وی کرے گا۔ چین، تہانوں پتہ ہے، کئی سالاں توں ایرانی تیل دا سب توں وڈا خریدار ہے۔ اس لئی جے امریکہ ایران نال کاروباری تعلقات رکھن والے ملکاں دے خلاف پابندی لاؤندا ہے تے فیر چینی کمپنیاں تے مالیاتی ادارے وی اس دباؤ دا سامنا کر سکدے نیں۔ چینی صدر شی جن پنگ نے اردن دے فرمانروا شاہ عبداللہ دوم نال ملاقات دے دوران مشرق وسطیٰ دے بحران دے سفارتی حل اتے زور دیندے ہوئے کہیا کہ خطے دے ملکاں دی خودمختاری تے سلامتی دا احترام ہونا چاہیدا ہے تے تنازعات نوں سیاسی تے سفارتی ذرائع دے ذریعے حل کیتا جانا چاہیدا ہے۔ یعنی تصویر ہن کافی واضح ہو چکی ہے۔ اک پاسے پاکستان جنگ بندی، مذاکرات تے آبنائے ہرمز کھلان دی سفارتی کوشش مصروف ہے، دوجے پاسے امریکہ ایران اتے جیہڑا ہے اوہ معاشی دباؤ ودھا رہیا ہے تے نال ہی فوجی کارروائی دا امکان وی مکمل طور اتے اوہ کہہ رہیا ہے کہ ختم نہیں ہویا، کیونکہ امریکی وزیر دفاع پیٹ ہیگستھ نے صاف کہیا ہے کہ امریکہ ایران دے خلاف مزید فوجی کارروائی دا امکان مسترد نہیں کر رہیا۔ انہاں دے مطابق جے ایران امریکی فوج نال ٹکراؤ دی کوشش کردا ہے تے صورتحال نوں اپنی حد توں اگے ودھاؤندا ہے تے امریکہ اپنے مفادات دی حفاظت لئی ضروری اقدامات کرے گا۔ پیٹ ہیگستھ جیہڑے نیں نا، انہاں نے ریاست وسکانسن دے شہر اوشکوش وچ دفاعی صنعت نال وابستہ کارکنان نال خطاب کیتا اور صحافیاں نال گل بات وی کیتی اور امریکی دفاعی کمپنیاں نوں وی تیاری تے پیداوار وچ تیزی لیاؤن اتے انہاں زور دتا۔ انہاں خاص طور اتے آبنائے ہرمز تے ایران دے ارد گرد دے علاقے جیہڑا ہے اوہدا ذکر وی کیتا تے ایہہ کہیا کہ امریکہ جیہڑا ہے اگر لوڑ پئی تے انہاں جگہاں اتے وی فوجی کارروائی کر سکدا ہے۔ سو جیہڑی آبنائے ہرمز نوں کھلوان لئی پاکستان دے سفارش دی کوششاں نیں، اوہی آبنائے ہرمز جیہڑا ہن امریکہ ایران کشیدگی وچ اک نہایت حساس تے اہم نقطہ جیہڑی اوہ بن چکی ہے۔ تے ہن اس تنازعے دا اک ہور انتہائی تشویشناک پہلو وی سامنے آیا ہے۔ عرب نشریاتی ادارے الجزیرہ دے مطابق امریکی محکمہ خارجہ دے پروگرام ریوارڈ فار جسٹس ولوں ایران دے پاسداران انقلاب نال وابستہ اہم شخصیات بارے معلومات فراہم کرن والے افراد لئی انعام دا جیہڑا ہے اوہ اعلان کر دتا گیا ہے اور امریکی فہرست وچ پاسداران انقلاب دے کمانڈر احمد وحیدی، خاتم الانبیاء مرکزی ہیڈکوارٹر دے سربراہ علی عبداللہی، پاسداران انقلاب دی ایرو سپیس فورس دے ڈرون کمانڈر سعید آغا جانی، سائبر الیکٹرانک کمانڈ دے سربراہ حمید رضا لشکریان تے انٹیلیجنس دفتر دے کمانڈر مجید خادمی دے ناں وی شامل نیں۔ امریکی حکومت دے مطابق ایسی معلومات جیہڑیاں عملی کارروائی چ مددگار ثابت ہو سکدیاں نیں، انہاں اتے انعام دتا جا سکدا ہے تے معلومات فراہم کرن والے افراد نوں محفوظ مقام اتے منتقل کرن دی سہولت وی ممکنہ طور اتے جیہڑا ہے اوہ دتی جا سکدی ہے۔ پر اس توں وی ہور تشویشناک خبر ایران دے سرکاری ٹیلی ویژن توں سامنے آئی، جدوں کہ اک رپورٹ وچ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے جیہڑے پتر نیں بیرن ٹرمپ، انہاں نوں براہ راست موضوع بنایا گیا ہے۔ تقریباً 3 منٹ دی اس رپورٹ وچ گرافکس دے ذریعے بیرن ٹرمپ تک رسائی، انہاں دی آن لائن سرگرمیاں، سوشل روابط تے انہاں دے ارد گرد موجود جیہڑے باقی لوگ نیں، انہاں بارے مبینہ معلومات دکھائے گئے۔ رپورٹ وچ اک امریکی خفیہ سروس دی سیکیورٹی دے حصار تک پہنچن دیاں مبینہ کوششاں دا وی ذکر کیتا گیا ہے تے آخر وچ مبینہ طور اتے 1 کروڑ ڈالر دا انعام وی جیہڑا ہے اوہ سامنے آیا ہے۔ ایہہ پیش رفت صرف اک میڈیا رپورٹ تک محدود نہیں، بلکہ موجودہ امریکہ ایران کشیدگی دے ماحول وچ اس نوں اک سنجیدہ تے حساس معاملے دے طور تے وی ویکھیا جا رہیا ہے۔ امریکی صدر تے انہاں دے خاندان بارے ایرانی میڈیا وچ اس توں پہلاں وی مواد سامنے آ چکا ہے، لیکن براہ راست بیرن ٹرمپ نوں موضوع بنان جان یا اوہدے دھمکی آمیز بیان وچ اک اہم تبدیلی نوں وی قرار دتا جا رہیا ہے۔ سو ناظرین، ہن جیہڑا اصل سوال ہے، اوہ ہے کہ پاکستان دے جیہڑے سفارتی کوششاں نیں امریکہ تے ایران نوں دوبارہ مذاکرات دی میز اتے لیاؤن وچ جیہڑا ہے، اوہ کس حد تک کامیاب ہوندیاں نیں؟ کیا جنگ بندی ممکن ہے؟ آبنائے ہرمز دوبارہ کھلن نال عالمی تیل تے تجارت اتے کی اثر پوے گا؟ تے جے معاشی دباؤ دے نال نال فوجی کارروائی دا امکان اوہ وی اگر برقرار رہیا، تے کیا ایہہ تنازعہ پورے مشرق وسطیٰ نوں اک ہور وڈی جنگ والے پاسے جیہڑا ہے اوہ لے جا سکدا ہے؟ ایہہ اوہ سوال نیں جیہڑے صرف امریکہ تے ایران لئی نہیں، بلکہ پاکستان سمیت پورے خطے تے پوری دنیا لئی انتہائی اہم نیں۔